ہن جبریل کون ہے؟ میرے نبی دے بوئے تے نوکر بن کے آن والا جبریل ہے، میرے نبی دے بوئے تے خادم بن کے آن والا جبریل ہے، میرے نبی دے بوئے تے غلام بن کے آن والا جبریل ہے۔ کیونکہ میرے نبی نے ایک دن پوچھیا جبریل دس 1,24,000 نبیاں تے رسولاں کو لوندا رہے ہیں، کوئی ساڈے ورگا سونا ویکھے آئی؟ ساری کائنات پھری ہے، کوئی ساڈے ورگا سونا ویکھے آئی؟ جبریل آندے نے سونیا ایک دن جبریل سے کہنے لگے شاہ امم تو نے تو دیکھے ہیں دونوں جہاں، ذرا بتلاؤ تو کیسے ہیں ہم؟ کہنے لگے جبریل امی اے ماہ جبی تیری قسم آپا کو ہا کر دیدام مہر بتا ورزیدام بس یار خوبا دیدام لیکن تو چیزیں دی کری۔ سونیا ساری دنیا پھری ہے پر تواڈے ورگا سونا میں کوئی نہیں ویکھیا۔ جبریل میرے نبی دے بوئے تے نوکر بن کے آن والا ہے، جبریل میرے نبی دے بوئے تے خادم بن کے آن والا ہے، جبریل میرے نبی دے بوئے دے اتے غلام بن کے آن والا ہے۔ غلام دی گھوڑی دے قدم جتھے لگن اونا قدماں نال لگن والی مٹی بے زبان دے منہ وچ پائیے تے رب بولن دی طاقت دے چھڑدا اے تے جے سنی مدینے دی مٹی نال پیار کرے تے پھر کیڑا حرج ہو جاندا ہے۔